ماشاءاللہ۔ تے ایہہ ویکھو، ایہہ دو تن ڈوڈیاں ایہہ بنیاں کھلوتیاں نیں۔ اک ایہہ تھلے کھلوتی اے، ایہہ اج کھڑ پوسن جے دھپ نکلی تاں۔ فی الحال تاں بارش دا موسم بنیا کھلوتا، موسم بڑا ٹھنڈا اے۔ ایہہ بداماں دا اور گلاباں دا بوٹا کھلوتا میرا، ماشاءاللہ کافی حد تک ایہہ وی وڈا ہوندا جاندا اے۔ السلام علیکم، کی حال چال نیں میرے بھیناں بھائیو؟ امید کرنا تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ اسی تہاڈی دعاواں نال ٹھیک ٹھاک ہاں۔ تے اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ اے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو خوش رہو، آباد رہو، ہسدے وسدے رہو، ساڈی دعاواں ہمیشہ تہاڈے نال نیں۔ تے اج ماشاءاللہ موسم بڑا پیارا بنیا کھلوتا، صبح صبح بارش ہوندی پئی۔ تقریباً پچھلے چند دناں توں بہت زیادہ گرمی بنی ہوئی اے کہ اتنی زیادہ گرمی آہی کہ ساہ لینا وی بہت مشکل ہو گیا۔ تے الحمدللہ اج موسم ٹھنڈا بنیا کھلوتا اے، اج موسم انجوائے کرن دا، ویکھنے آں اج سارا دن کی صورتحال رہندی موسم دی۔ ماشاءاللہ تے ایہہ میں لائے نیں بوٹے، پھلدار وی ہن تے پھلدار وی۔ ایہہ جی ایہہ پھلاں دا بوٹا، بریک پھلاں دا۔ ایہہ اگوں آ گیا انار دا بوٹا، اگوں ایہہ نمبو دا اے، نمبو دے نال ایہہ چھوٹی الاچی اے، چھوٹی الاچی دے نال ایہہ آڑوآں دا بوٹا پیا تے آڑوآں دے نال ایہہ جی چنبیلی دا بوٹا۔ ماشاءاللہ تے اللہ کیتا میں ایہہ لائے نیں چھ بوٹے۔ تے پہلے تے بھائی ہوری آہندے ہن بھئی ایہہ ایتھوں اس سائیڈ تے جی نال، مطلب دیوار دے، اس دیوار دے نال لائیے، پر اگے وی میں تقریباً تن چار بوٹے اس سائیڈ تے ایتھے اس جگہ تے لائے نیں، پر اوہ میرے کامیاب نہیں ہوئے۔ لہٰذا ہن میری دل اے بھئی ایہہ بوٹے جیہڑے ہن نا، ایہہ ایتھوں انج کر کے انج اس سائیڈ تے، تے علم دے نال اودھروں ایہہ اس سائیڈ تے انج کر کے ایہناں نوں اس سائیڈ تے نال مطلب بنا دیواں اک بارڈر، ایتھے بارڈر ایہناں بوٹیاں دا۔ تے ہن میں جا کے لے آؤنا رمبا، رمبا لیا کے تے مڑ ایہناں نوں کوئی لاون دی کرنے آں کوشش۔ انشاءاللہ اللہ پاک کرسی تے کامیاب ہو جاسن۔ ہاں جی، تے ایہہ رمبا جیہا میں لے آندا ٹوئے دینا، ایہدے نال ایتھے ٹویا مارنے آں۔ اتوں اللہ کیتا ہن تھوڑی گھنی دھپ وی نکل آئی اے تے ہوا چلی ہوئی ہالے تک ٹھنڈی، تے ہن اللہ نوں یاد کر کے آپاں اپنا کم شروع کرنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب خیر کریں، کرم کریں، فضل کریں۔ ہاں جی، تے بوٹے میں لا دتے نیں۔ پہلے ایہناں دے تھلیوں ٹوئے جیہے کھٹے نیں رمبے نال۔ ایہہ رمبا پیا ٹوئے دینا، ایہدے نال تے ایہہ کہی پئی اے، تیسی پئی اے، کانڈی نال گارا بناندے وینے آں۔ تے ایہہ پہلے ٹوئے جیہے کھٹ کے مڑ ایہناں نوں ایہہ وچ چھ دے چھ بوٹے لائے نیں۔ ویکھو ماشاءاللہ، ایہہ سب توں ایہدے سائیڈ تے آڑو دا کھلوتا، اگوں پھلاں دا اے، اگوں چنبیلی دا اے، ایہہ چھوٹی الاچی دا اے، ایہہ انار دا بوٹا کھلوتا اے، نمبو دا، ایہہ بداماں دا تے گلاب دا اکٹھا بوٹا۔ ماشاءاللہ تے اللہ کیتا بوٹے میں لا لئے نیں۔ ہنے تھوڑی دیر تک گارا بنا کے تے ایہناں نوں لمب دینے آں، اکو جیہے کر دینے آں، مطلب جیویں کہ ویہڑا اے، ویہڑے دے نال اکو جیہے ہو جاسن۔ تے اللہ کرسی کامیاب ہو جاسن۔ دعا کریا میرے حق چ بھئی میں اج بڑی محنت کیتی ایہناں نوں، اتوں دوپہر وی سر تے آ گئے نیں، دھپ وی بڑی تیز اے۔ اللہ خیر کرسی، اللہ پاک میری محنت نوں رنگ لاسی انشاءاللہ۔ گارا بنا کے تھاں لمب دتے نیں، ویکھو۔ ایہہ جیہڑے جوڑ وغیرہ ہن نا، ایہہ لمب چھڈے نیں، ویکھو۔ تے اللہ کیتا میرا کم اج دی دیہاڑی چ کامیاب ہو گیا، مطلب مکمل ہو گیا۔ ایہہ ویکھو ماشاءاللہ۔ تے ہن تھوڑے جیہے مرجھائے کھلوتے نیں کیونکہ پانی وغیرہ لایا اے۔ محمد عظیم ہوری وی میرے نال ہن، بچیاں وی میری کافی ہیلپ کرائی اے اس کم وچ۔ تے اللہ کیتا اے، ایہہ مکمل ہو گیا۔ جی بھائی شرافت علی تے میں ایتھے ڈاکٹر کول، کیونکہ بھائی ہوراں نوں مطلب اکھ نوں تھوڑا جیہا مسئلہ ہا۔ بھائی ہوری آہندے نیں بھئی جس ویلے میں ستا اٹھی جاں، مینوں اگوں دھندلا دھندلا دسدا اے۔ تے میں آکھیا چلو بھائی تہانوں ڈاکٹر نوں چیک کرا لینے آں۔ تے ہن بھائی تے میں اسی باہر ہی کھلوتے آں ہالے تک۔ ایہہ موٹر سائیکل لے آندا اے بھائی ذوالفقار علی کول منگ کے، کیونکہ بھائی ہوراں فون کیتا مینوں بھئی یار آ جا جلدی گھر۔ تے موٹر سائیکل ساڈا اج گھر کوئی نہیں، کیونکہ اوہ ماموں ہوری لے کے گئے ہوئے نیں موٹر سائیکل۔ اس وجہ توں اج سکوٹر توں ویہلے آسے تے ایہہ مڑ اساں موٹر سائیکل اوہدے کول منگ کے لے آندا اے۔ تے آئے آں بھائی طاہر ہوراں کول، طاہر سرگانا اے جی، اچھا ڈاکٹر اے، سیانا ڈاکٹر، سمجھدار اے۔ ایہہ ایہناں دیاں جی مطلب خصوصیاتاں نیں۔ طاہر سرگانا Clinical Maternity Home and Sial Medical Store۔ ایہہ جی ویکھو، ایہہ ساریاں سہولتاں ایہناں کول موجود نیں۔ ایہہ ڈاکٹر نیں ایہناں کول تے ایہہ تھلے ایہناں the address اے۔ تے ہن چل کے ویکھنے آں بھئی ڈاکٹر صاحب کتھے بیٹھے نیں۔ ڈاکٹر صاحب نال مشورہ کرنے آں۔ ہاں جی، تے ڈاکٹر صاحب اپنے کیبن وچ کوئی نہیں، ڈاکٹر ادھر اسی اس ایریے وچ۔ ہاں جی بھائی طاہر، کی مسئلہ بھائی نوں؟ بیسک جیہڑا ہے نا، ان کا بی پی ڈاؤن ہوا ہے، ٹھیک ہے، بلڈ لو ہونے کی وجہ سے نا، یہ ایک تو جو لوگ آج کل ہے، ایک تو آپ کو کرنا چاہیے، جو یہ گرمی کا موسم ہے، گھر سے نکلتے وقت سر پہ کپڑا پہنیں، اس کے بعد پانی کا زیادہ سے زیادہ استعمال کریں اور ساتھ ہی اپنے کھانے پینے میں تبدیلی لائیں۔ یہ گوشت وغیرہ جو کھاتے ہیں نا زیادہ، اس سے پرہیز کریں، سبزیاں اور فروٹ زیادہ استعمال کریں، کیونکہ جتنی گرمی اس وقت ہے، تقریباً 45، 46، 47 تک جا رہی ہے، ٹھیک ہے۔ اس حوالے سے یہ ہمیں گھر سے نکلتے وقت نا یہ ساری چیزوں کا خیال رکھنا چاہیے۔ پانی ٹھنڈا بار بار پئیں، تاکہ جیسے ان کو ادھر کریں، ان کو ایک مائیگرین ہیڈیک ہے، ٹھیک ہے، یہ سر کا درد ہوتا ہے جو شدید، کیسے کیسے ہوتا ہے وہ بتائیں۔ ایسے یہاں پہ نا جھٹکے لگتے ہیں سر۔ اچھا۔ اور ہمارے کھانے پینے میں آرام سے شام کتنے پیسے کریں۔ اچھا، تہاڈے کول کنے پیسے لے لے نیں میڈیسن دے میں؟ کوئی نہیں، مناسب ہی ہے، تھوڑے بہت۔ ہاں، بس ٹھیک ہے، انشاءاللہ۔ مین چیزاں ہوندیاں نیں کہ لوکاں دی اچھی خدمت کرو، چھوٹے غریب بچے جیہڑے افورڈیبل نہیں کر سکدے، لوگ نہیں کر سکدے، اوہناں دی تسی خود توں خدمت کرو۔ انشاءاللہ بھائی ہوری بہت اچھا کم کر رہے نیں۔ اللہ تعالیٰ تہاڈی ویڈیو نوں تھوڑا جیہا بہتری وچ لے آوے۔ آمین۔ باقی ٹھیک ہے۔ ہاں جی، تے ایہہ گل ڈاکٹر صاحب دی بالکل ٹھیک ہے، کیونکہ میں وی مطلب ڈیلی بیس تے میرا وی ایہناں کول آنا جانا، امی دی طبیعت اکثر خراب رہندی ہے، یا مطلب بچیاں نوں وی کجھ ہو جاوے تے میں ایہناں کول ہی لے کے آنا ہوندا ہے۔ ساڈا فیملی ڈاکٹر تے ایہہ اچھا ڈاکٹر ہے، ساڈا بڑا احساس کردا ہے، پیسے وی مناسب لیندا ہے۔ اگر ساڈے کول نہ وی ہوون تے کوئی مسئلہ نہیں ہوندا، ٹھیک ہے۔ تے جیہڑے وی مطلب ایتھے نزدیک دے ہن یا مطلب کوئی کسے نوں کوئی تکلیف ہے یا جیہڑا پہنچ سکدا ہے، اوہ ڈاکٹر صاحب اوہدے نال اچھا تعاون کردے نیں تے ڈاکٹر صاحب نوں چیک کرا سکدے نیں۔ کافی سہولتاں نیں ایہناں کول جدید ٹیکنالوجی دی۔ ہاں جی ڈاکٹر صاحب۔ ہاں، اس کو مسئلہ جو ہے نا بھائی، اس کا مسئلہ یہ چل رہا ہے آج کل، یہ تو شدید گرمی ہے، ٹھیک ہے، اس کی وجہ سے پانی کی کمی ہو جاتی ہے اور جسم میں نا بہت زیادہ ڈی ہائیڈریشن ہونے کی وجہ سے یہ ہمارے جسم کا جو نظام ہوتا ہے وہ صحیح طریقے سے کام نہیں کرتا، ٹھیک ہے۔ جب نظام صحیح طریقے سے کام نہیں کرے گا، آپ کو چکر آئیں گے، آپ کو غنودگی آئے گی، آپ کو بہت زیادہ تکلیف ہوگی، آپ کا سر بہت زیادہ دکھتا ہوگا، ٹھیک ہے۔ اس حوالے سے آپ نے اپنی روٹین میں جو استعمال کرنا ہے وہ سبزیاں اور یہ تازہ پھل وغیرہ استعمال کریں۔ مطلب آپ افورڈ نہیں کر سکتے ہیں تو اس حوالے سے آپ زیادہ سے زیادہ پانی پئیں۔ ایک ہوتا ہے مارکیٹ میں ORS منکول ہوتا ہے، وہ آپ لے کے استعمال کریں، وہ 30-40 روپے کا آتا ہے۔ باقی میں انشاءاللہ آپ کو تھوڑی سی میڈیسن لکھ کے دے دیتا ہوں، یہ آپ ریگولر یوز کریں اور انشاءاللہ آپ ٹھیک ہو جائیں گے، ٹھیک ہے۔ تو اس حوالے سے آپ کی جو پلس وغیرہ ہے وہ ٹھیک آ رہی ہے۔ تو یہ دیکھیں پلس، ٹھیک ہے، یہ پلس وغیرہ ہے۔ آپ 98 آ رہا ہے۔ ہاں۔ کوئی بھی اگر غریب اور مطلب مستحق بندہ اپنی میڈیسن افورڈ نہیں کر سکتا، ہمارے پاس آئے، ہم انشاءاللہ اس کا بالکل مفت علاج کریں گے، اس کا الٹرا ساؤنڈ وغیرہ کروائیں گے، ECG reports وغیرہ کروائیں گے، جتنی بھی ہو سکے ہم ان کی مدد کریں گے، اگر وہ بندہ غریب ہو تو۔ ٹھیک ہے، یہ نہیں ہے کہ سب اس آپ کو بھی مطلب فری ٹریٹمنٹ ملتا، مطلب کچھ لوگوں سے ہم پیسے بھی لیتے ہیں، لیکن فری بالکل نہیں ہوتا، ہم غریب لوگوں سے پیسے نہیں لیتے۔ تو اس حوالے سے یہ الٹرا ساؤنڈ مشین ہے، ایکس رے ہے، ECG، جو بھی سہولت ہو ہم دیں گے انشاءاللہ۔ اللہ حافظ۔ ہاں جی، تے ہن دوائی لے لئی بھائی ہوراں دی، ہن چلے آں واپس، چل کے ہن دوائی دینے آں۔ تے اس دے نال ہی اج دا ولاگ ختم کرنے آں، کیونکہ اج دا جتنا وی ولاگ ہم تہاڈے بھیناں بھائی نال شیئر کیتا ہے۔ انشاءاللہ العظیم اگر زندگی رہی تے کل دے ولاگ وچ ملاقات ہوسی۔ خدا حافظ۔